باہروں تے اندر کو ہو رہے میاں صاحب فرماندے نے چٹھیاں نالوں کالے چنگے جے اندروں نہیں ہو کالے پر جنہ دی نیت صاحب محمد انہاں نوں کی پالے جنہ دی نیت صاحب محمد انہاں نوں کی پالے اے جناب چوری آسم گجر نے اے جناب چوری آسم گجر صاحب آپ اگوال جڑے کے اے بھی درویشی نے اے بڑے جناب اچھے لوگ نے آکے ایک بند دی فرمائش کی تھی نے تے سرکار کھڑی فرماندے نے تربود نہیں بڑھ دے تمہیں کدے تربود نہیں بڑھ دے اپا میں گٹ گٹ مشریاں وچ پائے مجائے ٹھیل مٹھائی قربان جاوا میں ادب دے بادشاہ اتنے ہو بات ایک کائنات ہے اللہ دے محبوب دے صدقے تے اس سے مقام تے سرکار رومی کشمیر آخری سخن رومی کشمیر ادب دے بادشاہ کیونکہ جیڑی چیز تے ڈسٹرپنگ ہوئے نا پھر پریم نہیں رہندا صدقے جاواں میں تواڈے تو اور عارفے کھڑی تو ایک خوشی دا مقام ہے چوری زبیر صاحب بہن آکے ہاں واہ جی واہ کیا ہی بات ہے دیوانے لوگ نے تے پروانے لوگ نے انہیں بندے کاٹنے اس کائنات دے وچ تے اور جناب آخر تے فرمائش دا بند چودھری امجد آف بدو آل مقیم سپین انہاں دی فرمائش دا پیارا جا بند پڑھ کے تے میں بندہ نچیز تو آٹھے کو اجازت چاہنگا اللہ تعالیٰ تو انہوں قائم دائم رکھے بہت چنگے لوگ ہو بہت اچھے لوگ ہو جناب چوری امجد صاحب آف بدو ڈنگا شہر آل مقیم سپین انہوں دی فرمائش دا سخن منو کیا نے آخر تے سائی سویل اور سخن لازمی پڑھیا جے آپ فرماندے نے جو لڑایا دل لیا جو لڑایا پر ڈاٹے نال لکیر اور زور اثار
شادا اور رڑ گیا سنگ اے فقیرہ تے در در دے اج تک بیادنا تے واتریاں تقدیراں پر اسیاں باڑے او دنیا ڈاڈی پر ڈر دے نہیں کر دے تے ٹر گئے یار اے جدائیاں دے گیا نا جیو دینا اے مردے تے یاری دا محمد وغشا کتی کربل وال ہے تیاری تے سر دتا پار سینہ گتی بچا لیا دین بچا لیا دین محمد والا دیں گے سر اے نظر اللہ تے جنا اکھیاں اوے نصیب نبی دا کلمہ دین قبول محمد اوے نصیب نبی دا کلمہ دین قبول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد امت اپنی وچر لاوے پاک رسول بندے نو حضرت مرشد دمڑی والا کرے قبول بندے بزرگ دوستو
اے اج دی پاک پاکیزہ محفل شادی دے موقع دی محفل چودھری زبیر آہ ڈھو ڈنگا انہاں دے صاحبزادے انہاں دے پیارے بیٹے انہاں دے لاڈلے فرزند دی شادی دے موقع تے جیڑی محفل ناز شریف اور محفل سیف الملوک جو بھی پڑھیا گیا ہے سونا پاک اللہ اپنی بارگاہ عالیہ دے قبول تے منظور فرمائے سونا اللہ اور کنجر بولتے ہیں نہیں کہ 9 بجے شروع ہو سرگی جا چھٹو اس صوفیانہ کلام میاں محمد صاحب دا کلام بلہ شاہ صاحب دا کلام وارث شاہ صاحب دا کلام یہ جڑے صوفیانہ کلام ہوتے نے گھنٹہ 1.5-2 گھنٹہ اتنا ہی ٹائم ہوتا ہے اور میری سونے پاک اللہ کے پھر پرزور اپیل ہے کہ میرا سونا پاک اللہ ساڑھے بھائی جان چوری زبیر آو ڈو انہاں دے بیٹے دی شادی نو اس شادی دے بندن نو اللہ تعالیٰ قائم تے دائم رکھے اور ایک گھر وستا رہے اور شالا اسی طرح خوشی دے موقع تے پاک پاکیزہ محفلہ ہوندیاں رہن اور اس بستی دی اللہ خیر کرے اس جو دی اللہ خیر کرے اور میں بندہ نچیز سائی سویل دی آذری میرا سونا اللہ اپنے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار مدینہ لہ لاکھ دے مالک امام حسن امام حسین دے نانا جی دے صدقے میرا سونا اللہ آج دی محفل اپنی بارگاہ عالیہ دے سونا رب قبول تے منظور فرمائے اور جتنے بھی تسی اس پنڈال دے وچ آئے ہو اللہ تعالیٰ تھوڑی بھی خیر کرے تیاری کہ آج گل میری مان جو اے جیڑا کو غیبت کرے بھی تو انہوں ٹکا کرایا کرو اکر یار نہ چھاٹ کیوں کسے دا رزق بتانا ہے تے اپنا کٹانا ہے اے جیڑی غیبت کرنی نبی پاک فرمان دے سان میرے او پیارے او صحابیو میرے او پیارے او یارو منع فرمایا کرو غیبت تو بندیانو ایک غیبت بہت بڑا نقصان ہے انسان واسطے اس واسطے اگلے دا رزق بدا دینا اپنا کٹا لینا اس واسطے خوش ہونا چاہیے اس کائنات دے وچ اگر کسے نو اللہ تعالیٰ عزت عطا کی دیئے انہیں تو خوش ہو تاکہ اللہ تعالیٰ تو انہوں بھی عزت عطا کرے یہ میرے سونے اللہ پاک دے ہاتھ نے اور میری یہ پرزور اپیل خالق کائنات کے کہ میرے سونے اللہ اس نوجوان دی شادی نو قائم تے دائم رکھی اپنے محبوب دے صدقے اور اگر اس پنڈال دے وچ اس پاکیزہ محفل دے وچ کوئی کسے کلوں غلطی کوتاہی ہوئی اللہ انہوں معاف کری اور شالا اس طرح دیاں خوشی دے موقع دے بیاہ دے موقع دے شادی دے موقع دے اس طرح دیاں پاک پاکیزہ لوگ محفلہ سے جان اور میرے سونے اللہ تینو یاد کرن کیونکہ تو ساڑا مالک ہے تو ساڑا خالق ہے اللہ تو رازق ہے تو بہتر رزق دین والا اللہ ہے تو عزت دین والا رب ہے یا میرے پاک پروردگار اللہ آج دی محفل اپنی بارگاہ عالیہ دے قبول تے منظور فرما بالخصوص محمد عربی کالی کملی علیہ آقا دے صدقے تاجدار مدینہ دے صدقے مولا علی دے صدقے امام حسن امام حسین دے صدقے بالخصوص 12 امام 14 معصوم دے صدقے معصوم علی اصغر علی اکبر امام قاسم زین العابدین سید سجاد سید باقر جی دے صدقے میرے سونے اللہ غازی پاک نمازی دے صدقے وفاد شہنشاہ دے صدقے غوث پاک یارمی سرکار بغداد دے صدقے آج دی جیڑی محفل رکھی سی چوری زبیر صاحب نے چوری زبیر آہ ڈھو نزد کولیاں حبیب ڈنگا جیڑی انہاں اپنے پتر دی شادی دے میرے اللہ محفل رکھیے اپنی بارگاہ عالیہ دے قبول تے منظور فرمائی میرے سونے اللہ بالخصوص غوث پاک یارمی سرکار بغداد دے صدقے میرا حیدر دے صدقے یارمی سرکار دے صدقے میرے بابا جی غریب نواز حاجہ خاجگان غوث زمان حاجہ محمد ساق قادری دیوان رحمت اللہ علیہ جنہ دی گان شیر کھادا ہے جنہ بائی ولی تریہ کتب کیتا ہے جنہ بیریو دودھ کٹے ہے آہ میانا چاک نظر میں سموڑ خواجہ صاحب دے صدقے آج دی محفل اللہ اپنی بارگاہ عالیہ دے قبول تے منظور فرما بالخصوص میاں محمد بخش قادری دین محمد پیرا شاہ کلندر دمنی سرکار دے صدقے سرکار بغداد دے صدقے اور بابا جی سید اکبر شاہ
ڈگیال ٹلیان شریف والے نے صدقے میرے سونے پاک اللہ آج دی محفل قبول تے منظور با صدا بار دیس باگ آئیو کدی خزانہ آوے اومن فیض اللہ تائی فیض عزارتائی تے ہر بکھا پھڑ کھاوے او بے نصیب نبی دا کلمہ اے دین قبول محمد لا الہ لا الہ الا اللہ تے سچ رسول محمد لا الہ الا اللہ پڑھئے لا الہ الا اللہ تے سچ رسول محمد امت اپنی وچر لاوے امت اپنی وچر لاوے تے پاک رسول بندے نو پر حضرت مرشد دمڑی والا حضرت مرشد دمڑی والا تے کرے قبول بندے نو بوٹا وچ پنجاب دے لا چھڑیا قصہ لکھ کے سیف ملوک والا وقت کئیاں ملوکاں نو پا چھڑیا تسی سماعت فرما رہے سو بڑی مٹھی آواز سائیں سہیل صاحب دی اگر گزار تھوڑی اجازت ہوئی تو صرف ایک شعر جڑا پڑھے ہے وہ دے بارے میں ایک مختصر جی گفتگو کر سکا تاکہ میاں صاحب دا پیغام ہر سینے تک پہنچے سائیں صاحب نے بڑا پیارا شعر پڑھیا میاں صاحب دا لکھاں بیر بیری تے لگ دے تے گر جاندے نے کچے جڑے پکن نال محمد سویو کھاندے بٹھے سوالے وے کہ جڑا توڑ تک جاندہ ہے انہوں وٹا کیوں پیدا ہے سانگ کو توڑ تک دیندہ ہے پیا اس بیر نو وٹا کیوں پیدا ہے جڑا راؤں ٹوٹیا اس سوکھا رہ گیا نہیں جڑا راؤں ٹوٹیا کچا گریا انہوں کسے پسند نہیں کیتا جڑا نال پکا ہے جنہیں توڑ تک سانس دیتا ہے وہ اتنا مٹھا ہو گیا کہ ہر بندہ چاہتا ہے میں اس مٹھے بیر رکھاں پتہ چلیا کہ جڑا بندہ فائدہ دیندہ ہوئے کسی دے کم آمدہ ہوئے وٹا بھی انہوں ہی پہندہ ہے شکوا بھی انہوں نے کیتا جاندہ ہے گلا بھی انہوں نے کیتا جاندہ ہے تے جے کوئی برا شکوا کرے تو فلانے میرے ویلے میرے کم نہیں آیا غصہ نہیں کرنا چاہیے اکھنا چاہیے پائی کوئی گل نہیں جگہ کھنج ہوگی آجدہ نہیں ہوئے گی اللہ دا شکر ادا کرنا چاہیے انہیں اس قابل بنایا کہ میں کسی دے کام آ سکوں تو آڑے قریب چاڑیاں ہو دیا نے پبی چھوٹے چھوٹے قد تے او دے تو جا کے کتنی بندے بیر کھاندے نے جبکہ اچھا لمحہ سفیدہ انہوں کوئی وٹا نہیں ماردا کیونکہ سفیدہ ہوتا رہے شکر کو اللہ نے اوتر نہیں بنایا کسی دے کم آنے والا بنایا جس آقا دی برکت نال رب کائنات نے اے سانو خوبیاں عطا فرمائیاں او دی بارگاہ دے عزیز اسلام پیش کیتا جائے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام اللہ اللہ وہ بچپنے کی پابند
اللہ وہ بچپنے کی پابند اس خدا باتی صورت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ و بارک وسلم اے پروردگار عالم تیرے پاک محبوب اس ناخانی کی گئی تیرے پاک ولینا ذکر خیر کیتا گیا میرے مالک اس ساڑی کوشش اپنے در پاک تے مستجاب فرما اے خداوند کائنات بڑا خوش نصیب او نوجوان ہے جس نے شادی دے موقع تے تیرے پیارے حبیب کا ذکر کیتا گیا میرے مالک اس بچے نو دائمی خوشیاں عطا فرما اے خداوند کریم آجی زبیر صاحب دے رزق جان مال اولاد علم عمر عمل اندر برکتاں عطا فرما رزق حلال فراخ عطا فرما لقمہ حرام تو محفوظ فرما اے رب کعبہ جمی مشکلہ آسان فرما صدقہ مشکل کشادہ جمی مشکلہ آسان فرما صدقہ کربلا دے بیمار دا جمی آفتاں رد فرما اے خداوند لم یزال اپنے پاک محبوب برکت نال اہل بیت اطہار دی برکت نال صحابہ کرام اولیاء اعظام دی برکت نال سڑا سب دا خاتمہ با ایمان فرما میرے مالک تمام زندگی اپنے پاک محبوب دی شریعت مطہرہ دے مطابق زندگی گزارنے توفیق عطا فرما لی خمسۃ اتفی بہا خر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ وقت آخر جب ہو یا اللہ زبان پر لا الہ الا اللہ محمد رسول اللہ وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین